پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ خالستان دی حمایت اور سکھاں دے حقوق دی حفاظت دے واسطے کام کرنے والی تنظیم سکھس فار جسٹس سن کینیڈا دی ایک عدالت وچ خالستان ریفرینڈم دے واسطے پاکستان دی فنڈنگ دے جھوٹے الزام دے خلاف ہتک عزت دے ایک مقدمے دا پہلا مرحلہ جیت لیا ہے۔ کینیڈین براڈ کاسٹنگ کارپوریشن تھی وابستہ صحافی ٹیری میلوسکی سن پچھلے سال خالستان پاکستان دا ایک پروجیکٹ عنوان تھی ایک متنازع رپورٹ شائع کیتی سی جس وچ الزام لایا سا کہ سکس فار جسٹس اور خالستان دی آزادی دے حوالے تھی مہم دی پاکستان حمایت بھی کر رہا اور فنڈنگ بھی کر رہا ہے۔ صحافی ٹیری میلوسکی دا یہ دعویٰ کہ سکس فار جسٹس اصل وچ سکھاں دی نمائندہ تنظیم نہیں ہے بلکہ یہ پاکستان دے واسطے کام کر رہی ہے۔ ٹیری میلوسکی سن جج دے سامنے اس گل دا اعتراف بھی کیتا سا کہ انہاں دے کول پاکستان دی طرف تے خالستان نواز گروپ دی پشت پناہی دے حوالے تے فنڈنگ دے کوئی بھی ثبوت موجود نہیں ہے۔ حالات اور واقعات تھی یہ گل ثابت ہوئی ہے کہ میلوسکی سن پاکستان کو بدنام کرنے دے بعد ہی ناپاک سازش کو پروان چڑھانے دی کوشش کیتی سی۔ حالانکہ سکھاں دی آزاد وطن دے واسطے تحریک بذات خود اس گل دا ثبوت ہے کہ بھارت وچ سکھاں دے اتے بدترین استحصال کیتا جا رہا ہے جبکہ سکس فار جسٹس سکھاں دے نال ہونے والی زیادتیاں کو نظر انداز کرنے دے اتے تیار نہیں ہے اور انہاں دے واسطے علیحدہ وطن دا مطالبہ کردے آیا عالمی سطح دے اتے خالستان دے واسطے ریفرنڈم منعقد کروا رہی ہے۔ بھارت اس تحریک دی مقبولیت مجھ زیادہ تمل چکیا ہے۔ یہی وجہ ہے کہ سکھاں دی اس تحریک اور پاکستان کو بدنام کرنے دے واسطے جھوٹے الزام لائے جا رہے ہیں۔ بھارت دی بدنام زمانہ قومی تحقیقاتی ایجنسی سکس فار جسٹس دے اتے پابندیاں لاؤن دے واسطے کینیڈا دی حکومت کو کئی بار درخواست بھی دے چکی ہے، لہذا عالمی برادری کو چاہیے کہ وہ اس حوالے تھی بھارت ہاتھ روکے اور اس تھی نوٹس کہنے۔